اپنے تمام مسلمان بھائیوں واسطے دعا کرو جو بیمار نے، جو پریشان نے، جو فوت شدگان نے، جو مقروض نے، جو پردیسی نے، تمام عالم اسلام واسطے اور ہر کلمہ پڑھنے والے مسلمان نو اس خوشی کے موقع تے اپنا دعاواں دے اندر شریک رکھو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ ساری دنیا آخرت بہتر فرما، اللہ دین و دنیا دیا نعمتاں نال مالا مال فرما، اللہ دنیا آخرت دیا کامیابیاں عطا فرما، اللہ سانو دین دی سمجھ عطا فرما، اللہ سانو پانچ وقت دے پکے نمازی بنا، اللہ جب تک زندہ رکھی اسلام تے زندہ رکھی، اللہ جدو موت آئے ایمان والی موت آئے، اللہ مرتے وقت کلمہ شہادت پڑھن دی توفیق عطا فرما، اللہ ساڈے تمام بیماراں نو اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ اس عید دے اجتماع دے اندر جتنے احباب بیمار نے، جنہاں دے عزیز و اقربا بیمار نے، اللہ سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ کئی گھراں اندر کئی ہسپتالاں اندر بیمار، اللہ اپنی رحمت نال سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ جو مقروض نے اپنی رحمت نال قرض ادا کرن دی توفیق عطا فرما، اللہ جنہاں کو اپنے گھر نہیں اپنے گھر والی نعمت عطا فرما، اللہ جو بے روزگار نے انہاں نو اچھا روزگار عطا فرما، اللہ اپنے بندیاں نو رزق حلال وسیع عطا فرما، اللہ دنیا تے کسے بندے نو بندے دا محتاج نہ بنائی، اللہ سب نو اپنی رحمت دے خزانیاں چو رزق حلال کھلا عطا فرما، اللہ جتنے مسلمان بے اولاد نے اپنی رحمت نال سب نو نیک صالح نرینہ اولاد عطا فرما، اللہ اس عید دے اجتماع دے اندر اگر میرا کوئی بھائی بے اولاد ہے، اللہ میری کوئی بہنہ بے اولاد ہے، اللہ انہاں دیاں چولیاں اپنی رحمت نال بھر دے، اللہ سب بے اولادیاں نو اپنی رحمت نال نیک صالح نرینہ اولاد عطا فرما، اللہ جنہاں نو صرف بیٹیاں ہی دتیاں نے اللہ نیک بیٹے عطا فرما، اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نے انہاں دیاں بیٹیاں دے نصیب اچھے فرما، اللہ سب دیاں بہناں بیٹیاں نو اپنے گھراں اندر امن و سکون عطا فرما، اللہ جو بہناں بیٹیاں دے رشتیاں دی وجہ تو پریشان نے اچھے اسباب پیدا فرما، اللہ سب دیاں بہناں بیٹیاں نو اپنے گھراں اندر خوشحال فرما، اللہ سڑیاں اولاداں نو نیک بنا، اللہ سڑا فرما بردار بنا، اللہ سڑیاں اکھاں دی ٹھنڈک بنا، اللہ سڑیاں اولاداں نو دنیا آخرت دے اندر سڑی عزت اور نیک نامی دا سبب بنا، اللہ سڑیاں اولاداں نو سیدنا اسماعیل علیہ السلام جیسا کردار نصیب فرما، اللہ سانو اپنیاں اولاداں دی ابراہیم علیہ السلام دی طرح تربیت کرن دی توفیق عطا فرما، اللہ جتنے مسلمان فوت ہو چکے اللہ سب دے گناہ معاف فرما، اللہ جنہاں دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دے والدین دے درجات بلند فرما، اللہ جنہاں دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں، جنہاں دے باپ دنیا تو چلے گئے اللہ انہاں نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما، اللہ جتنے مسلمان بھی فوت ہو چکے اللہ سب دی بخشش فرما، اللہ سب دے درجات بلند فرما، اللہ میرے ابو جی نو جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرما، اللہ
جنہاں دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دے والدین دے درجات بلند فرما اللہ سانو سارے انو اپنے والدین واسطے بہترین صدقہ جاریہ بنن دی توفیق عطا فرما اللہ جتنے مسلمان بھی تنگ دست نے پریشان حال نے اللہ سب دیاں پریشانیاں دور فرما اللہ جتنے مسلمان تیرے رستے دے اندر جہاد کر رہے نے اللہ انہاں دا جہاد قبول فرما اللہ جو تیرے رستے دے اندر لڑدیاں شہید ہو گئے اللہ انہاں دیاں شہادتاں قبول فرما اللہ دین دے مجاہداں دیاں حفاظتاں فرما اللہ شہداء اسلام دے درجات بلند فرما اللہ پوری دنیا دے مظلوم مسلماناں دی مدد فرما اللہ پوری دنیا دے مظلوم مسلماناں نو اللہ آزادیاں عطا فرما اللہ جو جیلاں دے اندر مقدمات اندر پھنسے نے اللہ انہاں نو بھی رہائیاں عطا فرما اللہ پوری دنیا دے مظلوم مسلماناں دی مدد فرما اللہ کفر نو نیست و نابود فرما اللہ پوری دنیا تے اسلام دا غلبہ فرما اللہ پوری دنیا تے اسلام دا غلبہ فرما پاکستان اندر اسلامی قانون دا نفاذ فرما اللہ میرے وطن عزیز پاکستان دے چپے چپے دی حفاظت فرما اللہ میرے پاکستان دے محافظاں دی حفاظت فرما اللہ ساڑے تمام اداریاں دی حفاظت فرما اللہ ساڑی پولیس ساڑی فوج ساڑی رینجر ساڑے محافظ اللہ اج عید دے دن بھی اپنے بیوی بچیاں تو دور اللہ ساڑیاں حفاظتاں واسطے ڈیوٹیاں دے رہے نے اللہ انہاں دیاں خدمات قبول فرما اللہ ساڑے تمام اداریاں دی اللہ تمام ساڑے افواج دی حفاظت فرما اللہ وطن عزیز پاکستان تا قیامت سلامت فرما اللہ دے اندرونی بیرونی دشمنان نیست و نبود فرما اللہ اپنے اس گھر نو قیامت تک آباد فرما اللہ نو بناؤن والیاں دے جنت دے اندر محل بنا دے اللہ آباد کرنے والیاں دے گھرانو آباد فرما اللہ اس اجتماع دے اندر جتنے خواتین و حضرات نے اللہ سب دے دلان دیاں نیک تمنا پوریاں فرما اللہ سب دے دلان دے نیک ارادے پورے فرما اللہ تو سینیاں دے پید جاننا ہے بندیاں دیاں لوڑا جاننا ہے تیرے بندے بندیاں جو بھی حاجتاں لے کے تیرے در تے آئے نے ہاتھ پھیلائے نے اللہ کسے نو اپنے در تو خالی نہ موڑی اللہ سب دیاں چولیاں پر دے اللہ اپنے دل دے اندر تیرے کو جو بھی مانگ دے نے عطا کر دے اللہ امت دے آجاتنا و آجات مسلمین اللہ سڑیاں قربانیاں اپنی بارگاہ دے اندر قبول فرما جو نہیں کر سکے اللہ آئندہ سال ہمت اور توفیق عطا فرما اللہ سن ساریاں بار بار مکہ مدینے دی حاضری نصیب فرما اللہم ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلا آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین میری طرفوں جماعت دی طرفوں تمام خواتین و حضرات کو بہت بہت عید مبارک تقبل اللہ منا و منکم